مسلمان سرا اللہ پاک ڈیرے مہربانی کڑی ڈیرے مہربانی دا مسلمان توبہ اللہ پاک چمر تقریبی منو قبل ہے لکا او گورا تاسو گورا یو مسلمان دے ارادہ دے نیکہ اکڑا دا سی سالات پیخ شو چھے آنی کی دو نکڑے شو نو خالی پاغا ارادہ بدتا مکمل اجر دے دینے کئی لکلے کی یو سڑے دے ارادہ دے گناہ اکڑا لیکن اگا گناہ دو نکڑے شو نو دو پا عمل نامہ کی بدا گناہ نلکلے کی ولی چکڑے نہ نو چھ گناہ ترسو کڑی نہیں نو نلکلے کی او دو نیکی چھ خالی ارادہ ہو کی نو مکمل نیکلے کلے کی قرآن کی رازی یو صحابیو جندب نامہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چھ ہجرتو کو دو مکینہ مدینہ منوری تا نو جندب ویلی خپل و زامن ہوتا چھے زب پدی مکہ کی سکو پدی مکہ کی چھے زو سیدما خود چاہ دا خاطرہ و سیدم چاہ تلارو نو زب آکا سکو زامن ورطوی چھے پلارت تا خود لینے شنو اسمو ویل کٹ کے میں پوچھت کئی خود دی وطن نہ میں اوبا سی زما ما شقتی وتی دا نزپ دی وطن کے نہ پاری سلور زامنیو پا کٹ کے واچولو کٹ پوگا کو مدینے تیرا وار مدینے تا دا مکین سلور نیم سو میل لار دا چروانی کا نیم لاری تا چورا سیدہ مرگ راغ ہے او حضرت جندب وفات شو چھ وفات شو التے دفن کو چھ دفنے کو زامنے اورا سید مدینے تا صحابو تیوی چھ پلارمو پدی مینہ را روان شو لارکی وفات شو صحابو ویلے چھے کدا جندب جندے را رسیدلے وے مدینے تنو دے ہجرت ثواب چھ دے آبے پورا شوے وے او دے چونکہ لارا کی وفات شو نو دے وجن آغا عجر چھ دے آغا با نیمی قرآن را آگے چھ ومن یخرج من بیتیہ مہاجرن الاللہ ورسولیہ وَمَنْ يَخْرُجْ مِنْ بَيْتِهِ مُحَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ سُمَّ يُدْرِكُهُ الْمَوْتِ فَقَدْ وَقَعَ عَجْرُهُ عَلَى اللَّهِ سوک چیدہ کورا ہوا تو ہجرت کا ان کے دا اللہ و دا رسول دا رزاد پارا سُمَّ يُدْرِكُهُ الْمَوْتِ او بیاورتا مر گورا سے نو فقد وقع اجره على الله دا اجر پورا پا خدا ثابت شو على الله على کلمہ پا عربی لغت کی دا لزوم دا پار رئیس پا بل باندی یو شے لازم کول نو على کلمہ زان دا پارا چی اللہ ہوئی نو تفضلن اللہ پزان لازم کرو چھ دل ابزم مکمل اجر ورکو اے صحابہ و تاسو دامو آئی چھ دے دے کورا دے ہجرت پر نیت رووتو اولا رکی ورطا مرگ راگئے نو دے دے ہجرت سواب نا چھ دے کورا نیتو کو سواب بمکمل ورطا ملے